صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اپنی دنیا یوٹیوب چینل اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا مکے وچ ایک سونا آیا تے رب دی بولی بولدا توجہ مکے وچ ایک سونا آیا اتے رب دی بولی بولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اچھی کو سبحان اللہ مکے وچ ایک سونا آیا تے رب دی بولی بولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اس دے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا وی او دے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا صدق اللہ العظیم مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے میرے قابل احترام بزرگوں اور نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماں اور بہنوں سب تو پہلے اسی اپنے پیارے اللہ دا شکر ادا کریے کہ جس اللہ نے سانو اپنے کار آمدی توفیق عطا فرمائی اس تو بعد میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے انو ان ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے حضرات محترم
24 ستمبر سن 2021 دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک میں جون سا موضوع تہاڈے سامنے پیش کرنا چاہنا سیرت سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی سیرت دے حوالے دے نال انشاءاللہ گفتگو کی جائے گی۔ کون سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ حضرات محترم کہ جنہاں نو اے شرف حاصل ہے میرے پیغمبر علیہ السلام دا سسر ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ پیارے ابو بکر دی پیاری بیٹی سیدہ امی جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دی بیوی۔ اللہ اکبر اللہ، کون سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ حضرات محترم جنہ دا باپ بھی میرے پیغمبر دا صحابی، خود بھی میرے پیغمبر دا صحابی، جنہ دا بیٹا بھی میرے پیغمبر دا صحابی، اور جنہ دے بیٹے دا بیٹا یعنی پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا پوتا بھی میرے پیغمبر دا صحابی۔ سبحان اللہ، واہ ابو بکر صدیق میں تیری عظمت تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں کہ جنہ دیاں چار پشتاں سبحان اللہ صحابہ کرام دے اندر مل دیاں جل دیاں نے۔ اتنی عظمت والے کون سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ؟ حضرت امام ابن حنبل رحمت اللہ علیہ اپنی کتاب نا فضائل صحابہ دے اندر میرے پیغمبر دی ایک حدیث نو نقل کر دے نے، فرماتے نے کہ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماتے نے کائنات دے لوگوں دنیا والوں مسلمانوں ایک پلڑے اندر نا پوری کائنات دیاں لوگاں دا ایمان رکھ دیتا جائے۔ توجہ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک پلڑے اندر نا ساری کائنات دا ایمان کٹھا کر کے ایک پلڑے اندر رکھ دیتا جائے، دوسرے پلڑے اندر سیدنا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ایمان رکھ دیتا جائے۔ پیارے عمر بن خطاب فرماندے نے پوری کائنات دا ایمان کم ہو جائے گا، وزن ہلکا ہو جائے گا، پیارے ابو بکر صدیق دے ایمان دا وزن سب تو زیادہ ہو جائے گا۔ سبحان اللہ، کون پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہاں نے سب تو پہلے نوجوانوں چو میرے پیغمبر دی زبان دی تصدیق کر کے دکھائی ہے، میرے نبی دا کلمہ پڑھیا ہے نوجوانوں چو تو سب تو پہلے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پڑھیا ہے۔ آئیے حضرات محترم، آج انشاءاللہ میں مختصر وقت دی اندر اپنے پیارے ابو بکر صدیق دی صداقت دے ڈنکے بجاواں گا، پیارے ابو بکر دی صدیق دی صداقت دے چرچے عام کراں گا۔ کون پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے میرے پیغمبر فرماندے نے صدیق فی الجنہ، دنیا تے میرے پیغمبر نے پیارے ابو بکر صدیق نو جنت دی بشارت دے دیتی، عشرہ مبشرہ صحابہ چو جنہ دا نام شامل ہے۔ آئیے کون پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہ دا ایمان، جنہ دی محبت، جنہ دا پیار، جنہ دی الفت کائنات دے رب نو اتنی پیاری لگی ہے کہ اللہ نے قرآن بنا کے میرے محمد دے سینے تے نازل فرما دیتا۔ سبحان اللہ، آئیے ذرا توجہ کرنا، انہاں پائیاں نو بیدار کرو، اجے تو خطبہ شروع ہویا ہے پہلی ستے پہ نے، ٹیک لگا کے نہ بیٹھو، اللہ تعالیٰ تو جزائے خیر دے، قریب قریب آ جاؤ سارے ساتھی، آئیے ذرا اللہ دا قرآن سنو تے اپنا ایمان تازہ کرو۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے انہاں ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ امام کائنات جناب محمد رسول اللہ
آقا دا نام آئے درود پاک محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال ذوق دے نال شوق دے نال سارے پڑھیا کرو تے مل کے پڑھیا کرو با آواز بلند پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک پہ نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان کردہ پہ آئے اللہ اکبر اللہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی صداقت دے ڈنکے رب دا قرآن بجا رہے آئے پیارے ابو بکر صدیق دی صداقت دے چرچے رب دا قرآن کردہ پہ آئے اللہ فرماتے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ اکبر اللہ ترجمہ سنوتے اپنا ایمان تازہ کرو اللہ فرماتے ہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد کون ہے اللہ دے آخری رسول بن کے آئے والذین معہ صحابہ کرام کون ہے میرے پیغمبر دے نال قدم ملا کے چلن والے صحابہ کون پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اگر میرے پیغمبر مکہ مکرمہ اندر میرا ابو بکر صدیق بھی مکہ مکرمہ اندر اگر میرے پیغمبر مدینہ پاک اندر میرا ابو بکر صدیق بھی مدینہ پاک اندر اگر میرے پیغمبر رستے اندر ابو بکر بھی نال میرے پیغمبر دے اگر میرے پیغمبر چو رستے اندر ابو بکر بھی نال میرے پیغمبر دے اگر میرے پیغمبر بازار اندر ابو بکر صدیق بھی میرے پیغمبر دے نال اگر میرے پیغمبر سفر اندر ابو بکر بھی میرے پیغمبر دے نال سبحان اللہ اللہ دے قرآن دا دوسرا مقام نکل آیا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ اکبر اللہ اس مقام اندر بھی کائنات دے رب نے میرے پیغمبر دا یار میرے پیغمبر دا جان نثار میرے پیغمبر دا وفادار میرے پیغمبر دا حبدار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی صداقت اللہ نے تذکرہ کیتا ہے آئیے اللہ دے قرآن دا تیسرا مقام نکل آیا اے صدیق میں تیری عظمت تو کائنات دیاں دولتاں قربان کر دیواں اے صدیق میں تیری عظمت تو کائنات نو قربان کر دیواں اللہ اکبر اللہ او میرا ابو بکر صدیق جن دی عظمت اندر رب دا قرآن گواہیاں دے رہے آئے اللہ فرماتے نے والذی جاء بالصدق اچھی کو سبحان اللہ اللہ اکبر اللہ والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون
اللہ اکبر اللہ. اس آیات مبارکہ تو پتہ ہی لگ گیا ہے مفسرین اس آیات مبارکہ دا ترجمہ انج کیتا ہے. اے آیات مبارکہ نازل ہوئی میرے پیارے ابو بکر صدیق دی صداقت اندر نازل ہوئی. آئیے حضرات محترم ایسی رب دا قرآن ہے آنم تینوں اپنی پیغمبر دیاں حدیثاں سناندا جاواں لیکن سونیو خدارا اج میں اپنے معاشرے دے نوجوان دی توجہ چاہنا وا اج میں اپنے قابل طرح بزرگ دی توجہ چاہنا وا اج میں ان لوگاں نو پیغام دینا چاہنا وا ان لوگاں نو میسج دینا چاہنا وا اللہ اکبر اللہ جڑے لوگ میری صدیق دی صداقت تے ڈاکہ ڈالنے والے میرے صدیق دی صداقت دا انکار کرنے والے پیارے ابو بکر صدیق دی صداقت نو اللہ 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 پیارے ابو بکر صدیق دی صداقت دے منکرانو میں ایک پیغام دینا چاہوں گا رب کعبہ دی قسم کائنات دے لوگو جب تک ساڑے جسم اندر جان ہے منہ اندر زبان ہے خون دا ایک قطرہ بھی باقی ہے اسی صدیقی صداقت دے ڈنکے بجاندے رہاں گے ہر دور اندر بجاندے رہاں گے پیارے صدیق دی صداقت آج بھی رب کعبہ دی قسم قائم ہے صدیق دی صداقت کل بھی قائم ہے صدیق دی صداقت قیامت دیاں دیواراں تک قائم تے دائم ہے. آئیے ذرا حدیث پاک سن دے جانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دا یار آپ دا پروانہ تے جان نثار سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ اندر نے او میرا ابو بکر صدیق جرا دین اسلام نال پیار کرنے والا دین اسلام نال محبت کرنے والا میرے پیارے ابو بکر صدیق لوگاں نو آزاد کرارے نے ماڑے تے کمزور بے سہارا لوگاں نو غلامی چو آزاد کرام دینے. اللہ اکبر اللہ ایک دن انج کر کے بیٹھے نے تے پیارے ابو بکر صدیق دا باپ ابو قحافہ آئے آ کے کہنے لگے میرے بیٹے ابو بکر گل تے سننا تو انہاں غریباں نو آزاد کرانا ہے ماڑیاں تے کمزوراں نو آزاد کرانا ہے. اللہ اکبر اللہ انج کریا کرنا جڑے طاقت مرگ جڑے طاقتور غلام ہے جرت مند غلام ہے انہاں نو آزاد کرایا کر کیوں او تیرا دفاع کرن گے تیرا ساتھ دین گے. ہائے ابو بکر صدیق میں تیری عظمت و کائنات دیاں دولتاں قربان کر دیواں. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرما دے رہے اے میرے پیارے ابو جی میں انہاں ماڑیاں تے کمزوراں تے انہاں بے سہارا نو اس وجہ تو آزاد کرنا وا تاکہ میرے نبی دا کلمہ پڑھ لین تاکہ اسلام نو قبول کر لین. اے میرے ابو جی میں کائنات دے رب تو انعام لینا چاہنا وا میں اللہ تو اجر و ثواب لینا چاہنا وا. ابو جی میں نو اپنے دفاع دی کوئی لوڑ نہیں میں نو اپنے دفاع دی کوئی ضرورت نہیں. اللہ اکبر اللہ کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن بیٹھے نے اپنی نظر آسمان دی طرف اٹھائیاں نے ایک پرندہ اڑدا نظر آیا اڑدا تے بیٹھ جاندا ہے پھر اڑدا تے بیٹھ جاندا ہے. پیارے ابو بکر صدیق فرماتے نے کاش میں کوئی پرندہ ہوندا کاش میں کوئی پرندہ ہوندا دنیا تے مک جاندا دنیا تے ختم ہو جاندا کل قیامت دا دہاڑا جدوں ہوندا اللہ دی عدالت لگ جاندی اللہ دی عدالت اندر مینوں پیش نہ کیتا جاندا میرے تو حساب و کتاب نہ لتا جاندا. اگلی حدیث تے توجہ کرنا پیارے ابو بکر صدیق فرما دینے کاش میں کوئی درخت ہوندا میرے قریبوں اونٹ گزر دے مینوں کھا جاندے مینوں اپنا لقمہ بنا لیندے نہ میرے اندر جان ہوندی نہ مینوں اللہ دی عدالت اندر کھڑیا کیتا جاندا. او سونیو اس قدر میرا صدیق تقوی والا اس قدر رب تو ڈرنے والا او میرے معاشرے دی جوانوں آؤنا اج میں اپنے جوانوں ایک پیغام دینا چاہنا وا سونیا ہاتھ بن کے گزارش کرانگا اوے اج کیڑیاں گلاں دے اندر لگیا پھرنا ہے اج کیوں رب دے ذکر تو دور ہے اج کیوں نمازاں تو دور ہے اج تینوں قبر دی فکر کیوں نہیں ہے اج تینوں آخرت دی فکر
فکر کیوں نہیں ہے؟ اج تینوں موت دیاں سختیاں کا تو پل گئیاں نے۔ او ابو بکر صدیق میرے پیغمبر دا سسر ہے جنہاں نو دنیا تے میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں دتیاں نے، لیکن سونیا رب دا ڈر دیکھ لے، آخرت دا ڈر دیکھ لے، قیامت دیاں سختیاں دا ڈر دیکھ لے۔ آئیے حضرات محترم، کون ابو بکر صدیق ہے جنہ دے نال میرے پیغمبر نو بڑا پیار ہے، جنہ دے نال میرے پیغمبر نو بڑیاں محبتاں نے، جنہ دے نال میرے پیغمبر نو بڑی الفت ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جدو نبی پاک علیہ السلام دا آخری وقت ہے، آخری ایام، آخری دن، اما جی عائشہ فرما دیا نے اللہ دے پیغمبر میرے حجرے اندر تشریف فرمانے، ادھر مسجد نبوی ہے، نماز دا وقت ہویا، نماز دا ٹائم ہویا، صحابہ کرام نماز دی انتظار اندر کھڑے نے، اللہ دے پیغمبر آن گے تے نماز پڑھان گے، اللہ دے نبی آن گے تے جماعت کران گے۔ پیارے بلال رضی اللہ تعالی عنہ آئے، اللہ دے نبی جی آنا نماز دا وقت ہو گیا، سونیا تہاڈے صحابہ نماز دی انتظار اندر کھڑے نے، جماعت کراؤ، نماز اپنے صحابہ نو پڑھاؤنا۔ میرے پیغمبر دی اتنی کمزوری چھا گئی ہے، میرے پیغمبر اٹھنا چاہتے ہیں لیکن اٹھ نہیں سکتے۔ میرے آقا فرماتے ہیں عائشہ جانا میرے پیارے بلال نو کہونا جا کے پیغام دے دے، میرے صدیق نو کہونا میرے صحابہ نو نماز پڑھائے، سبحان اللہ، میرے صحابہ نو جماعت کرائے۔ اللہ اللہ تے امی جی عائشہ فرما دیا نے سونیا میرا بابا بڑے نرم دل والا ہے، سونیا میرے بابے تو تہاڈیاں جدائیاں نہیں دیکھیاں جان گیا، سونیا میرے بابے تو تہاڈیاں جدائیاں نہیں برداشت ہون گیا، سونیا عمر نو کہونا جماعت کرائے۔ میرے آقا فرماتے نے عائشہ نائم دیاں گلاں کرنا، جانا میرے ابو بکر صدیق نو کہونا میرے صحابہ نو نماز پڑھا دے۔ امی جی عائشہ پھر اوہی جملے بول دیاں نے، میرے پیغمبر غصے اندر آگے، میرے آقا فرماتے نے جا عائشہ چلی جانا، جا کے اپنے بابا ابو بکر نو کہونا میرے صحابہ نو نماز پڑھائے، صحابہ نو جماعت کرائے۔ اللہ اکبر اللہ، او میرا ابو بکر صدیق میرے پیغمبر دی موجودگی اندر، میرے پیغمبر دے مصلی دا وارث بننے والا او ابو بکر صدیق میرے پیغمبر دی موجودگی اندر، میرے پیغمبر دے صحابہ نو جماعت کران والا، نماز پڑھانے والا کون؟ پیارے ابو بکر صدیق۔ او منو تا گل میری ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے وی گل ساری سچی ہے، منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے وی گل ساری سچی ہے۔ سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے۔ اچھی کو سبحان اللہ، جرے صدیق دے پروانے تے دیوانے بیٹھے نے کھل کے کہونا سبحان اللہ، اللہ اکبر اللہ، میں قربان جاواں۔ اوے منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے وی گل ساری سچی ہے۔ سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں، سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دے بابے دی سرداری سچی ہے۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے وی گل ساری سچی ہے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں۔ آئیے حضرات محترم، کون؟ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر نا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتنا پیار ہے، اتنی محبت ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ایک دفعہ نا اسی تشریف فرمانے انج کر کے نا پیارے ابو بکر صدیق بھی آگے، صحابہ کرام بیٹھے ہوئے نے، میرے پیغمبر فرماتے نے اے میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا، کوئی بندہ ایسا ہوئے گا جن دے واسطے باب الریان دا دروازہ کھلے گا، سبحان اللہ، رب دی جنت دا
کوئی بندہ خوش نصیب ایسا ہوئے گا جن دے واسطے جنت دا دروازہ کھلے گا جن دا نام ہے باب الصلاۃ، مختلف لوگاں واسطے دروازے کھلن گے. تو پیارے ابو بکر صدیق فرماندے نے سونیا کوئی ایسا بھی خوش نصیب بندہ ہوئے گا جن دے واسطے جنت دے 8 دروازے کھلن گے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسکرائے، میرے آقا فرماندے نے اے میرے پیارے ابو بکر صدیق میں امید کرنا وا اللہ تے مینوں توقع ہے انہاں لوگاں وچوں تو او خوش نصیب بندہ ہوئے گا جن دے واسطے جنت دے 8 دروازے کھل جان گے. ہر دروازہ کہے گا ابو بکر صدیق میرے چ داخل ہو جا رب دی جنت اندر. سبحان اللہ. وا صدیق میں تیری عظمت تو قربان جاواں. پیارے ابو بکر صدیق میں تیری عظمت تو کائنات دیاں دولتاں قربان کر دیاں. اور اگلی حدیث بڑی کمال درجے دی ہے. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی عدالت لگ جائے گی. اللہ دی عدالت اندر پوری کائنات دے لوگ جمع ہون گے، انبیاء بھی ہون گے، اولیاء بھی ہون گے، پوری انسانیت اللہ دی عدالت اندر کھڑی ہوئے گی. میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو جدو میری امت دی باری آئے گی نا حساب و کتاب دی توجہ اور کائنات کے لوگو دنیا والو توجہ کرنا. میرے پیغمبر فرماندے نے اللہ فرمان گے اے میرے پیارے نبی لیا اپنی امت سامنے کر میں انہاں تو حساب و کتاب شروع کرا. میرے آقا فرماندے نے اللہ اتنا زیادہ غصے اندر ہون گے، اتنے غصے اندر ہون گے یوم یجعل الولدان شیبا. اللہ دا قرآن ہے، اللہ اتنا زیادہ غصے اندر ہون گے کہ رب دا ڈر، رب دا خوف، رب دا غصہ دے کے بچے بھی بوڑھے ہو جان گے. رب اتنا غصے اندر ہون گے جدو حساب و کتاب دا اللہ وقت شروع ہوئے گا. میرے آقا فرماندے نے جدو میں رب دا غصہ دیکھاں گا اللہ تے میں اللہ دے سامنے نا اپنی امت دا سب تو پہلے اگر کوئی بندہ پیش کراں گا ابو بکر صدیق نو پیش کر دیاں گا رضی اللہ تعالی عنہ. میرے آقا فرماندے نے کائنات رب میرے ابو بکر صدیق نو دیکھے گا تے اللہ دا غصہ ہلکا ہو جائے گا. سبحان اللہ. واہ ابو بکر صدیق میں تیری عظمت تو قربان جاواں. اللہ اکبر. اللہ. آئیے حضرات محترم کون ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ. آؤ توجہ کر دے جانا جنہ دا ادب و احترام اود پہاڑ نے کر کے دکھایا ہے لیکن آج دا مسلمان کیوں نہیں ادب و احترام کردا ہے؟ کیوں میرے صدیق دے ایمان تے ڈاکہ ڈالدا ہے؟ کیوں نہیں میرے صدیق دا ایمان نو تسلیم کردا ہے؟ آئیے ذرا غور کرنا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام اود پہاڑے میرے آقا علیہ الصلوۃ والسلام اود پہاڑ دی چوٹی تے کھڑے نے. اللہ اکبر. اللہ اود پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے، حرکت اندر آگے نے. میرے پیغمبر فرماتے نے اوے اود پہاڑ کیا تینوں نہیں پتا اج تیرے تے کیڑیاں عظیم ہستیاں آئیاں نے؟ اے اود پہاڑ اج تیرے تے ایک نبی آیا، دوسرا صدیق آیا. سبحان اللہ. اج تیرے تے ایک نبی آیا، ایک صدیق آیا، 2 شہید آئے نے. اللہ اللہ راوی بیان کردا ہے کائنات دے لوگوں اود پہاڑ نے جب میرے پیغمبر دی زبان نبوت چو اے جملے سنے نا اود پہاڑ نے اللہ ہلنا بند کر دیتا ہے، حرکت کرنی بند کر دیتی ہے. اود پہاڑ نے میرے صدیق دا ادب و احترام کر کے دکھایا. رب کعبہ دی قسم ہے او کائنات دے لوگوں میرے پیغمبر دا ہر یار نرالا، میرے پیغمبر دا ہر صحابی عظمت والا، ہر صحابی شان تے مقام والا. اللہ اکبر. اللہ میرے آقا مدنی دا، میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا. اچھی کو سبحان اللہ. اللہ اکبر. اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اود پہاڑ اج تیرے تے ایک نبی آیا، ایک صدیق آیا، 2 شہید آئے نے. شہید کون ہے؟ حضرت عمر بن خطاب، حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہما. اللہ اللہ میرے آقا مدنی دا ہر یار بڑا
سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا میرے آقا مدنی دا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا کیا شان ہے اللہ اللہ دیتا آقا آپ مسلح کیا شان ہے اللہ اللہ دیتا آقا آپ مسلح میرے سونے علی بھی واللہ ہے پڑھیا صدیق دا پلہ ہے دردی اطاعت دا ہے معیار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا اللہ اکبر اللہ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماتے ہیں کائنات کے لوگ دنیا والوں میرے آقا فرماتے ہیں اگر میرے تو بعد نا کوئی نبی بننا ہوندہ تو میرا ابو بکر صدیق بندا سبحان اللہ میرے تو بعد اگر اس کائنات اندر کوئی نبی آنا ہوندہ تو کون آندہ اچھی بولو یار کون آندہ ابو بکر صدیق آندہ رضی اللہ تعالی عنہ کون میرے پیارے ابو بکر صدیق آئیے حضرات محترم اگے توجہ کرنا زیر نیکی کر دینے ذوق دینال کر دینے کون میرا ابو بکر صدیق زیر نیکی کر دینے شوق دینال کر دینے سبحان اللہ آئیے ذرا حدیث پاک توجہ کرنا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرمانے میرے پیغمبر دے ارد گرد میرے آقا دے یار میرے آقا دے جانثار میرے آقا دے وفادار میرے پیغمبر دے حبدار میرے پیغمبر دے صحاب بیٹھے نے میرے آقا علیہ السلام فرما دینے اے میرے صحابہ ہے کوئی ایسا کوئی خوش قسمت بندہ جنہیں اجر روزہ رکھیا ہوئے نفلی روزہ رکھیا ہوئے اللہ اکبر اللہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے اللہ دے نبی جی اج میں نفلی روزہ رکھیا ہے اللہ اکبر اللہ میرے آقا نے دوسرا سوال کیتا ہے میرے پیغمبر فرما دینے اے میرے صحابہ دی جماعت ہے کوئی ایسا خوش قسمت بندہ جنہیں اج کسے یتیم مسکینوں کھانا کھلایا ہوئے پیارے ابو بکر پھر کھڑے ہو گئے اللہ دے نبی جی اج میں مسکین تے یتیم نو کھانا کھلا کے آیا میرے پیغمبر نے تیسرا سوال کیتا ہے میرے آقا فرما دینے ہیں میرے صحابہ ہے کوئی ایسا بندہ جنہیں آج اپنے مسلمان بھائی دی بیمار پرستی کیتی ہوئے اپنے مسلمان بھائی دی تیمارداری کر کے آیا ہوئے میرا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھڑے ہو گئے اللہ دے نبی جی اج میں اپنے مسلمان بھائی دا پتہ لے کے آیا اپنے مسلمان بھائی بیمار دی بیمار پرستی کر کے آیا وا ان دی عیادت کر کے آیا وا میرے پیغمبر نے چوتھا سوال کیتا ہے میرے آقا فرما دینے ہیں میرے صحابہ ہے کوئی ایسا خوش قسمت بندہ جنہیں آج اپنے مسلمان بھائی دا نماز جنازہ پڑھیا ہوئے ہائے صدیق میں تیری عظمت تو کائنات دیاں دولتاں قربان کر دے ماں پوری کائنات نو عظمت کر تیرے تے قربان کر دیا پیارے ابو بکر صدیق پھر کھڑے ہوئے اللہ دے نبی جی اج میں اپنے مسلمان بھائی دا نماز جنازہ پڑھ کے آیا میرے پیغمبر بڑے خوش ہوئے میرے آقا فرما دینے جیڑا بندہ اتنے ذوق دے نال اتنے شوق دے نال نیکی کردا ہے عمل کردا ہے اس بندے نو کائنات دا رب اپنی جنت دا داخلہ عطا کرے گا اس بندے تے اللہ دی جنت واجب ہو جائے گی اللہ اکبر اللہ میں قربان جاواں آئیے حضرات محترم کون میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی
عنہ کائنات دے لوگو جدو مکے والے میرے پیغمبر دے دشمن ہویا کر دے ادو میرا ابو بکر صدیق میرے پیغمبر دا ساتھ دیا کر دا جدو مکے دے لوگ میرے پیغمبر دے خلاف ہویا کر دے ادو میرا ابو بکر صدیق میرے پیغمبر دا ساتھ دیا کر دا کون ابو بکر صدیق ہائے جدو اپنے میرے پیغمبر دے بگانے ہو گئے جدو اپنیاں نے میرے پیغمبر دا ساتھ چھڑ دیتا ہے واہ صدیق میں تیری یاری تو قربان جاواں اے صدیق میں تیرے یارانے تو کائنات دیاں دولتاں قربان کر دیا اللہ دی قسم اٹھا کے کہنا جدو اپنیاں نے میرے پیغمبر دی گل دا انکار کر دیتا ہے اس وقت صدیق نے میرے پیغمبر دی زبان تے لبیک آکھیا ادو پیارے ابو بکر صدیق نے میرے پیغمبر دی گل نو من کے دکھایا اللہ اللہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دا نبی نال صدیق دا نبی نال سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ بیٹی صدیق دیے بیوی حبیب دیے بیٹی صدیق دیے بیوی حبیب دیے ویکھو نبی دا خادم ویکھو نبی دا خادم صدیق دا گھرانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ اللہ اکبر اللہ کون ابو بکر صدیق لے سونے آخری گلہ گل مکن لگی ہے آخری حدیث بڑی توجہ دینا سماعت فرما کے لے جاؤنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نو اللہ دی طرف حکم آ گیا سونیا ہجرت کرونا میرے پیغمبر نو جدو پیغام ملیا نا میرے پیغمبر فوراً ابو بکر صدیق دے گھر چلے گئے رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے دروازہ کھڑکایا ابو بکر باہر آئے اللہ اکبر اللہ پیارے ابو بکر فرماتے نے سونیا میرے ماں باپ تہاڈے تو قربان ہے سونیا میں اپنی جند جان تہاڈے تو قربان کر جاواں اللہ دے نبی جی مینوں پیغام گھل دے میں خود تہاڈے کول چل کے آ جاندا میرے آقا فرماتے نے اے میرے ابو بکر صدیق کچھ معاملہ ایسا بن گیا ہے اللہ دی طرف حکم آ گیا ہجرت دا آؤنا ہجرت کریے اللہ اکبر اللہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں سونیا میری جان بھی حاضر ہے سونیا میرا مال بھی حاضر ہے میرے بیوی بچے بھی تہاڈے واسطے حاضر نے اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے جدو ابو بکر صدیق نو پیغام دیتا نا ابو بکر صدیق فوراً تیار ہو گئے نے تے کوئی صاحب دل نے ترجمہ کیتا ہے اس حدیث مبارکہ دا پتہ کی کر دے کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری میرے پیغمبر ابو بکر صدیق نو کہہ رہے ہیں اے صدیق آؤ نا تیاریاں کر لو ہجرت کرنی ہے کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری پیارے ابو بکر صدیق فرماتے ہیں میری حاضر آقا جانے لاکھ وار کرا قربان سبحان اللہ میری حاضر آقا جانے لاکھ وار کرا قربان میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلا تو ہے یار
یاری اللہ اللہ ہجرت دا سفر شروع ہو گیا چل دیاں میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اللہ اللہ پیر مبارک سج گئے نے سفر کر کر کے میرے آقا دے پیر مبارک سج گئے نے جدو پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں نظرہ پیاں نا پیارے ابو بکر صدیق پتہ کی کہندے نے کیوں سج گئے نے پیر نے تیرے ہن کس لیے کندے میرے کیوں سج گئے نے پیر نے تیرے ہن کس لیے کندے میرے میں بن جاواں اسواری میں بن جاواں اسواری ساڈی ازل تو ہے یاری اللہ اکبر اللہ میرے پیغمبر دے نال ابو بکر صدیق انج کر کے جدو غار اندر داخل ہوئے نا اللہ اکبر اللہ پیارے ابو بکر صدیق فرماتے نے اللہ دے نبی جی تسی باہر کھڑے ہو جاؤ ذرا مینوں اندر جان دیو نا میں اس غار دے حالات چیک کر کے آواں اللہ اکبر اللہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جدو غار اندر داخل ہوئے نا ہر پاسے نظرہ دوڑائیاں کوئی چیز نظر نہیں آئی اللہ اللہ پیارے ابو بکر صدیق نے دیکھا ایک سوراخ نظر آ رہا دل اندر خیال آیا ہو سکتا ہے اس سوراخ چو کوئی موسی چیز نکل آئے اللہ دے نبی نو نقصان پہنچا دے ہائے ہائے اے ابو بکر صدیق میں تیریاں وفاواں تو قربان جاواں میں تیری یاری تو قربان جاواں انج کر کے اپنی چادر مبارک اتاری اللہ اکبر اللہ او جرا سوراخ نا اس سوراخ نو بند کیتا ہے انج کر کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام کول کے آ کے جا کے کہنے لگے اللہ دے نبی جی آؤ نا اندر داخل ہو جاؤ نا میرے پیغمبر جدو اندر آئے نا اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر فرماتے ہیں میرے پیارے صدیق تھکاوٹاں بڑیاں ہو گئیاں نے ذرا آرام تے سکون کر لئیے آرام تے سکون کر لئیے پیارے ابو بکر فرماتے ہیں اللہ دے نبی جی تسی آرام کرو صدیق توانو تکدا صدیق دیاں تھکاوٹاں مک جان گیا میرے پیغمبر نے اپنا سر مبارک ابو بکر صدیق دی گود اندر رکھیا ہائے صدیق میں تیری عظمت تو کائنات دیاں دولتاں قربان کر دیواں کتنا خوش قسمت ہے ابو بکر صدیق نصیباں والا ابو بکر صدیق میرے پیغمبر نے اپنا سر مبارک ابو بکر دی گود اندر رکھیا میرے پیغمبر آرام کر دے پینے سکون کر دے پینے انج کر کے پیارے ابو بکر صدیق میرے پیغمبر دا مکھڑا تک دے پینے میرے پیغمبر دا دیدار کری جا رہے نے پتہ کی کہندے نے اب میری نگاہوں میں اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اچھی کو سبحان اللہ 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 پیارے ابو بکر صدیق فرماتے ہیں اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میرے آقا ہے ایسا نہیں کوئی جیسے میرے آقا ہے دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے پر مکے کے حسین جیسا آیا نہیں کوئی اب میری نگاہوں میں اللہ اکبر اللہ لے سونیا گل مکن لگی ہے گل ختم ہو لگی ہے جدو پیارے ابو بکر صدیق نے میرے پیغمبر دا سر مبارک اپنی گود اندر رکھیا ہے انج کر کے ایک سوراخ چو ایک کالا ناگ نکلیا ایک سانپ نکلیا انہیں میرے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی ایڈی تے ڈنگ ماریا نا اللہ اکبر اللہ پیارے ابو بکر صدیق دیاں کنچوں آنسو آ گئے شدت دی درد دی
वजह तो अखां च जदों आंसू आए ना, आंसू दा कतरा गिरिया मेरे पैगंबर दे रुखसारां ते गिरिया, मेरे पैगंबर दे मुबारक चेहरे ते गिरिया। मेरे आका बिदार होए, मेरे आका फरमाते नहीं है मेरे यार अबू बकर सदी खैरियत है ना, तेरियां अखां चों आंसू क्यों आ गए? प्यारे अबू बकर ने सारा वाकया सुनाया। अल्लाहु अकबर, अल्लाह रब्बे काबा दी कसम, मेरे पैगंबर नूं सदीक नाल इतना प्यार है, मेरे पैगंबर नूं अबू बकर नाल इतनी मोहब्बत है, उल्फत है। मेरे आका फौरन बिदार होए, मेरे आका तड़प गए। मेरे पैगंबर ने अपना लुआब निकालिया, अपना थुक मुबारक निकालिया, इंज करके प्यारे अबू बकर सदीक रजी अल्लाह तआला अन्हु दी एडी ते लगाया। अल्लाह अल्लाह रावी बयान कर दे ने, प्यारे अबू बकर सदीक फरमाते ने रब्बे काबा दी कसम में कायनात दियो लोगो, जदों अल्लाह दे पैगंबर ने मेरी एडी ते अपना लुआब लगाया, अल्लाह ने जहर भी खत्म कर दिता है ते रब ने शिफावां दे दितियां ने, अल्लाह ने पीड़ा भी मुका दितियां ने ते रब्बे कायनात ने शिफावां भी दे दितियां ने। मेरे पैगंबर दा थुक मुबारक इतनी अजमत वाला, मेरे पैगंबर दा लुआब इतनियां बरकतां वाला, अगर मेरे आका अपना लुआब कोड़े पानी अंदर सुट दे अल्लाह मिठा बना के रख दे, अगर मेरे पैगंबर अपना लुआब जाबर दी हांडी अंदर सुट देना, अल्लाह दी कसम 1400 सहाबा दा लश्कर खाना खा जाए, खाना ना मुके। अगर मेरे पैगंबर अपना लुआब अली पाक दी अखां ते लगावन अल्लाह पीड़ा मुका दे दे, अगर मेरे पैगंबर अपना लुआब प्यारे अबू बकर सदीक दी एडी ते लगा देवन, कायनात दा रब सब दा जहर भी खत्म कर देवे ते अल्लाह शिफावां भी अता कर देवे। ओ लबे लगिया पे पीड़ा ओ मुकियां ने, ओ लबे लगिया ते पीड़ा मुकियां ने, ओ जोड़े गईयां हड्डियां टुटियां ने, ओ पुका मुकियां ने लशकीर दियां, वाशाना बदर मुनीर दियां, वाशाना बदर मुनीर दियां, ओदी जुत्ती उतो मैं पगवारा, ओदी जुत्ती उतो मैं पगवारा, कली पग नहीं ए सारा जगवारा, ओदी जुत्ती उतो मैं पगवारा, ओ कली पग नहीं ए सारा जगवारा, नहीं रीसा शीमा दे वीर दियां, वाशाना बदर मुनीर दियां। अल्लाह जी दुआ जो सुनिया सुनाया मौला करीम अमल करने दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। वीडियो देखने का शुक्रिया। मेहरबानी करके अपनी दुनिया यूट्यूब चैनल को सब्सक्राइब जरूर करें।